میں دعا ہی دے سکدا میں سن ذرا دھیان نال گل بڑی وڈی ہے اے بی بی اے آندی اے ارشاں والیا جے کاواں چڑیاں نو پت تی دے سکدا ہے اللہ جاندا واہ دنیا دیا سونے ربا اے کی کھیڑ چائیوں کتھے میریاں جائیاں جمیاں کتھے واگ پھڑائیوں لاہور جمدیاں نے جڑاں والے ویاونیاں پیندیاں سید والے جمدیاں نے جڑاں والے ویاونیاں پہ جاندیاں جڑاں والے جمدیاں نے لیل پور ویاونیاں پہ جاندیاں نے میں کہنا جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے ماسیاں پپیاں تائیاں چھڈ کے ڈولی دے وچ پی گئیاں وے بابل میریاں گڈیاں تیرے ول رہ گئیاں کاش سسرالیاں نو پتہ چل جے اکڑیاں چاواں نال پلدیاں نے اکڑیاں لاڈاں نال پلدیاں نے اکڑیاں محنتاں نال پلدیاں نے کتنیاں محبتاں نال پلدیاں نے کدی اولاد دا مینا نہ مارن کدی دنیا چ زیور دا مینا نہ مارن کدی دنیا دے تے ماں باپ دا مینا نہ مارن کدی ویراں دا مینا نہ مارن اللہ جاندا جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے ماسیاں پپیاں تائیاں چھڈ کے ڈولی دے وچ پی گئیاں وے بابل میریاں گڈیاں تیرے ول رہ گئیاں لکھیا نصیباں دا جو میری جولی پہ گئیاں وے بابل میریاں گڈیاں تیرے ول رہ گئیاں نبی دی بیوی نہیں ولی اللہ دی بیوی ہے دکھ لگ گیا ڈاڈا اللہ چڑیاں نو دے سکدا ہے اونوں پوچھ جدی اولاد کول اولاد نہیں ماپے روندے نے پوچھیا کرنا بے اولاد اے نہ رکھیا کر جیادات تے نظر ہاں بے اولاد بندے دی جیادات تے نظر نہ رکھیا کر نہ کیا کر کدے لئی کماؤنا ہے اور کماؤنا نبیاں دی سنت ہے نبی داؤد علیہ السلام روز ایک ذرہ بناؤندے سی کماؤندے سی کماؤنا نبیاں دی سنت ہے اولاد دینا عرش والے دا کم تو بے اولاداں نو مینا مار رہے کدے لئی کماؤنا ہے چلے آ روزی لاد لی کمائی دی روزی اپنی عزت رکھن واسطے کمائی دیے کہ میں کسی اگے ہاتھ نہ کرا نبی پاک ایک فقیر آیا آن کے کہندا سونیا مینوں اللہ واسطے کچھ دیوں نبی پاک بڑے دور اندیز سی موقع ٹائم جو نہ جانے او خطیب کا دائے جیڑا مرض نہ دسے او طبیب کا دائے جیڑا دلاں چ نہ وسے او حبیب کا دائے